سیرت البیہ چ لکھیا کہ جن سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ بچپن دے اندر اپنی سہیلیاں نال مدینے دی گلی چ کھیل رہی ہوں، اچانک مدینے دی گلی چ شور مچیا، سودا بنت زہرا آئی ہے، لوگ اپنے بچے لے کے قطاراں وچ کھڑے ہو گئے، سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئیاں، کہڑے ویلے سیدہ آمینہ دی واری آئی، ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگو اے بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے، کہن لگی ہادہ النذیر او تلد النذیر، کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے؟ آؤ ہن میں تانوں دساں کہ اللہ نے اپنے محبوب نو کیویں دلیل بنا کے بھیجیا۔ آؤ میں تانوں میلاد والے ویڑے لے چلا۔ محفل میلاد تے آمن والے نبی پاک دے ابو جان مکے چ پیدا ہوئے تے حضور دی امی جان مدینے چ پیدا ہوئیں۔ ادھر نبی کریم علیہ السلام دے ابا جی مکے چ پہ پل دے تے ادھر سیدہ آمینہ مدینہ شریف چ پل رہی ہیں۔ یاد رکھیو مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے، حضور دے نان کے بھی مدینے، حضور دے ابو جی دے نان کے بھی مدینے، حضور دے دادا جی دے نان کے بھی مدینے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم دی امی جان حضرت آمینہ دے کا بچپن دا واقعہ کی سیرت حلبیہ چ لکھیا کہ آپ دے بچپن چ ایک مدینے عورت آندی ہے جدا نام ہے سودا بنت زہرا، نجومی عورت ہے، کہنا عورت ہے، بہت بڑی عالمات فاضلہ عرب دی تے ہاتھ دیاں لکیراں ویکھ تقدیراں دس دی ہے۔ کدے کدے مدینہ شریف آندی ہے تے لوگ اپنے بچے لے کے قطاراں چ کھڑے ہو جاندے نے، او ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی ہے۔ سیرت البیہ چ لکھیا کہ جن سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ بچپن دے اندر اپنی سہیلیاں نال مدینے دی گلی چ کھیل رہی ہوں، اچانک مدینے دی گلی چ شور مچیا، سودا بنت زہرا آئی ہے، لوگ اپنے بچے لے کے قطاراں وچ کھڑے ہو گئے، سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئیاں، کہڑے ویلے سیدہ آمینہ دی واری آئی، ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگو اے بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے، کہن لگی ہادہ النذیر او تلد النذیر، کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے؟ یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی؟ سیدہ آمینہ نو ویکھ کے بچپن چ لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بنے گی۔ جنوں اپنی امی نال پیارے نا او بولے سبحان اللہ۔ اسی سانو پرچیاں لے کے بھیجو، اسی سا ماں دی شان سناؤ، کیوں؟ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے۔ ہن میں اس ماں دا ذکر کرن لگا جدا نام لے لیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے۔ نوجوان ادھر سیدہ آمینہ جوان ہو گئی، ادھر حضرت عبداللہ جوان ہو گئے۔ نبی پاک دے دادا جان فرماتے ہیں کہ رات میں کعبے دا طواف کر کے حتیم کعبہ چ لیٹ گیا۔ آپ فرماتے ہیں کہ سونا جب بابا میرے خواب وچ آیا تے کہنے لگا عبد المطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے وہب بن عبد مناف دے گھر چلا جا، او دی بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر دا رشتہ آمینہ نال طے کر کے آ۔ آپ فرماتے ہیں میں پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں 70,000 نبیاں دا دادا ابراہیم خلیل اللہ علیہ السلام، شیخ الانبیاء جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آئے۔ نبی پاک دے دادا جان صبح اٹھے، اپنے پتر عبداللہ نو نال لیا، مکہ دے عمراء رؤساء قریش دے سردار نال لے تے ٹڑے ٹڑے مدینہ شریف آئے۔ آ کے پوچھیا اے وہب بن عبد مناف دا مکان کیڑے؟ لوگا دسیا حضرت عبد المطلب ٹڑے ٹڑے آئے، آ کے دروازہ کھڑکایا۔ نبی کریم دے نانا جان حضرت وہب بن عبد مناف آئے۔ آپ نے دیکھیا مکے دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، قریش دے سردار آئے نے، عرب دے سردار آئے نے، بڑی خدمت آبادو کی تھی، بڑی آؤ بھگت کی تھی۔ ادھی رات ویلے جدو مکی دے مدنی کٹھے بہ گئے، نبی کریم دے نانا جی کہن لگے لجپالا کدھر آئے ہو؟ نبی کریم دے دادا جی نے فرمایا آ میرا پتر عبداللہ ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں، میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ ہے ہی تواڈی ہے۔ حضور دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دے، لوگ نوجوان دا کردار پوچھ دینے، کاروبار پوچھ دینے، خان
پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے حضور دے نانا جی کہنے لگے لاجپالا کیوں نہ رشتہ دے ماں جیڑا بابا خواب وچ تینوں ملیا ہے 8 دیہاڑے گزرے ہو مینوں بھی ملیا یار کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تو کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے شاہ جی قبلہ میرے نبی دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیوں دا داتا ہے جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ رشتہ لے کے آئے روایات چاہتے ہیں کہ اتھے ہی بیٹھے وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا فیصلہ بعد والے ہو وہ جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے ہی بن کے آئے ہوں بن گئے 3 دن مکی مدینے رہے 3 دن دے بعد قافلہ ٹریا تے مکے پہنچیا مکے آئے تے حضرت آمنہ فرما دیا میں مقدرہ تے ناز کراں کہ جس گھر وچوں آئیاں او بھی سرداراں دا گھر ہے تے جس گھر وچ آئیاں او تے کائنات دا اتنا معزز گھرانہ کہ جنہ دی گلی چ لوگ گردن تے نکامہ جھکا کے گزر دینے کیوں کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین سید آمنہ اس گھر دلہن بن کے آئیاں جدو حضرت عبداللہ نے پہلی مرتبہ دیکھیا تے آپ فرما دیا میں دیکھیا کہ اتنا سونا جوان اللہ نے میرے نصیبہ چ لکھیا سی حضرت عبداللہ اتنے حسین سن کہ آپ فرما دے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا پوچھنا اونج تے اونج کنج میں سونے آپ نے فرمانا ایک تے ہاشمیہ اونج سونا ایک متھے چ محمد دا نور چمکدا اونج سونا اب ایک نبی پاک دی حال جب 15 صدیاں بعد محمد دے پتر ایڈے سونے نے کملی والے دے امی ابو کڈے کو سونے ہو من گئے میرے نبی دے ماں پہ کنے کو خوبصورت ہو من گئے حضرت آمنہ فرما دیا میں مقدرہ تے ناز کرا کہ عبداللہ میرے حصے چ سن تے حضرت عبداللہ فرما دے میں آمنہ نو ویکھیا تے مینوں خیال آیا عفت طہارت پاکیزگی دی تاجدار آمنہ اللہ نے میرے نصیبہ چ رکھی سی نوجوانوں شادی ہو گئی دن تے رات خوشیاں پر کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی نکاح نو 3 مہینے گزرے حضور دے دادا جانے کے دن گھر آئے تے فرمایا عبداللہ تو میرے 10 پترہ جو سب تو چھوٹا ہیں سب تو سونا ہیں تے سب جو لاڈلا ہیں تے پتر ہون شادی شدہ ہو تے کو کاروبار نہ کریے سر جھکا کے عرض کی تھی سر تسلیم خام جو مزاج یار میں آئے عرض کی تھی بابا میں حاضر ہوں حکم ہوئے فرمایا بیٹا میرا تجارت دا قافلہ ملک شام وال جا رہے میرا خیال ہے کہ اس مرتبہ قافلہ تسی لے کے جاؤ حضرت عبداللہ رضی اللہ تعالی نبی پاک دے ابو جان تیار ہو گئے حضرت آمنہ نو خبر ملی تے آپ رومن لگ پئیاں حضرت عبداللہ تسلی دے کے فرمایا کہ آمنہ 1 مہینہ ملک شام جاندیاں لگ دے 1 آندیاں لگ دے 1 مہینہ میں ملک شام ٹھہراں 3 مہینے بعد ملاقات ہوئے گی حضرت آمنہ نے روندیاں حضرت عبداللہ نو ودا کیتا نوجوانوں جدو قافلہ مکے تے ٹریا حجاز مقدس دا یوسف حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ ایک یوسف ہے جڑا مصر دا یوسف ہے وہ اپنے ابے دا لاڈلا حجاز مقدس دا یوسف ہے اے اپنے ابے دا لاڈلا قافلہ ٹریا ملک شام وال جا رہے رستے چ مدینہ شریف دی بستی آئی حضرت عبداللہ نے نان کے بھی نے تو سسرال بھی نے میں چند دن نان کے رک جاواں آپ رک گئے قافلہ ملک شام وال چلا گیا اجی میں ساڈے دور چ کرونا دی وبا پھیلی نا کتابہ چ لکھیا کہ اس دور چ مدینہ طیبات دے قرب و جوار دے اندر ایک بخار دی وبا پھیلی لوگوں نو بخار ہو رہا حضرت عبداللہ رکے تے آپ نو بھی بخار ہو گیا اس شدت دا بخار ہویا کہ چند دن بخار دی شدت دی وجہ تو حضرت عبداللہ مدینے فوت ہو گئے 25 سال دی جوانی تے نکاح تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے وصال کر گئے نان کے تے سسرال والے مدینے قبر بنا دی تھی اج بھی نبی پاک دے ابو جان دی قبر مدینہ شریف ہے نوجوانوں قبر بنا کے تے مکے پیغام بھیجا جدو مکے پیغام پہنچیا تے مکے دیاں گلیاں چ کوہرام مچ گیا کہ حجاز دا یوسف چلا گیا اور یار قرآن چ اللہ نے فرمایا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ یوسف بچھڑے تے باپ یعقوب دیاں اکھاں رو رو کے نبی نہ ہو گئیاں پتہ نہیں جدو ایس یوسف دی خبر پہنچی ہوئے گی مکے کی حال ہویا ہوئے گا نبی پاک دے داتا جی کیویں روئے ہون گے اور سارے نو خیال ایک آ رہے کہ آمنہ نو کون دسے گا حضرت آمنہ نو کون دسے حضور دے دادا جی روندے گھر آئے آکے سید آمنہ دے سر تے ہاتھ رکھ کے فرما بیٹی آمنہ صبر کری سید آمنہ فرما دی کہ میں نے ہنج لگے جی میں میرے کلیجہ مونو آ رہے عرض کر دیا بابا کھادا صبر کرا بابا کھادا صبر کرا آپ نے روکے فرمایا بیٹی جی دیاں اڈیکاں کرنی انہیں ہونا کوئی نہیں ساڈا
عبداللہ دنیا تو ٹر گیا ہے سیدہ آمینہ غش کھاؤ کے زمین تے ڈگ پئیاں دنے بھی روندیاں رات بھی روندیاں نے آوازاں دے کے کہندی عبداللہ کدھروں آ جاؤ اجے تے میں رج کے ویکھے آئی نہیں دنے بھی روندیاں رات بھی روندیاں نے میاں صاحب فرماندے نے ٹر گئے نے کہ دلدار دلا دے پتنوں چکے مہاراں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں سیدہ آمینہ دنے بھی روندیاں رات بھی روندیاں نے بابا زاں دے کے کہندی عبداللہ کدھروں آ جاؤ اجے تے میں رج کے ویکھے آئی نہیں نوجوانوں دن گزرنے لگے جا رہے رجب دے مہینے دی جمعے دی رات سیدہ آمینہ فرما دیاں روندیاں روندیاں میری آنکھ لگ گئی ایک بڑا سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی رویا نہ کر فرما دیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگی رویا نہ کر میں تینوں مبارک دینا فرما دیاں وے بابا جدہ سائیں ٹر جائے انہوں کھاؤ دیا مبارکہ پیا دینا ہے بابا کہنے لگا بیٹی رونا ہو میں تینوں مبارک دینے آیا محمدی ماں بنن والی فرما دیا میں دامن پکڑ کے پوچھنی آوے بابا بابا تسی کون ہو فرمایا بیٹی پہچانے آ نہیں بے بابا میں نہیں پہچانے آ فرمایا بیٹی لوگی میں نو آدم آخ دے سیدہ آمینہ فرما دیا بابا تے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے جے پھر نہیں آؤ جیڑا پتھر میرے قدماں دے تھلے آندھائی فرما دیا میں نو چپ دائی نہیں میں قدم رکھنی آن پتھر پگل کے موم بن جاندائی فرما دیا خبر پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آن سونا آلین دے پڑیاں پگل جانا نعرہ تکبیر نعرہ رسالت سرکار کی آمد مدنی کی آمد حضور کی آمد پر نور کی آمد سیدی مرشدی آمد مصطفیٰ پتھر بول کے کہنے لگا آمینہ اجے تے اسی پگلنے ہیں بڑے بڑے پگل جان گے ثم قصد قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوا ایتے تے پتھر دل پگل جانے نے پتھراں پگل کے دسیا کہ اسی اوس نبی دا استقبال کرن لگے ہیں جنہیں پتھرہ تو کلمے پڑھا لینے نے اللہ نے قرآن مجید جو فرما وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا یا جبال اوبی معہو والطیر وعلنا لہ الحدید اللہ فرمادا اساں داؤد تے فضل کیتا او لوہے نو ہاتھ لگاندے سن تے لوہا پگھل جاندا سی او یار جدے اوتے رب فضل کرے او تے لوہے نو ہاتھ لگاوے تے لوہا پگھل جاوے تے اس ماں دے قدماں تھلے پتھر نہ پگھلن جدے چ رب دا سارا فضل پیا وسدا ہے جدے اندر فضل کبیر تے سب تو بڑا فضلن کبیر آپ یا باسد ہے پتھر پگھلے تے پتھرہ دسیا او آن والا ہے کیڑا پڑھئے بھائی ڈال کے سارے پتھر بھی آنکھ دے ہونگے او پتھران تو کلمے بڑا جاندہ ہے تے سکی آنکھ جوران اگا جاندہ لگا جڑا گھروں دس کے آئے میں نبی پاک دے ملاتے چلے او بندہ ہاتھ کڑا کرے بھئی جدہ دل کردہ میں قیامت نو اٹھان تے میرا نام نبی پاک دے نات خانہ چلے کیا ہوئے ہاتھ ایتھے رکھے ہو جھکایو نا ویکھو کنے نہیں بڑا کھڑا کیتا جڑا حضور دے لنگر تے پال دے جڑا کمائی تے پال دا چپ رہے جڑا جنوں لگ دا میرا لنگر مدینے ہوندا او انج ہاتھ کھڑے کرے دونوں ہاتھ انہیں سارے ایتھے لہرا کے پڑھو او پتھران تو کلمے بڑا جاندہ ہے تے سکی آنکھ جوران اگا جاندہ ہے اوڈ بے
ترا جان دائے اوڈ بے بیڑے ترا جان دائے اوڈ بے بیڑے ترا جان دائے اوڈ بے بیڑے ترا جان دائے تے گونگے آنکھی گلہ کرا جان دائے او گونگے آنکھی گلہ کرا جان دائے او پتھراں تو کلمے پڑا جان دائے سکیاں کھجوراں اگا جان دائے پتھر پگر رہے سیدہ آمینہ فرما دیا میں پہاڑاں کو گزرنیاں تے آواز آدھی السلام علیکی یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی تو انو سلام ہوئے میں نو سچی دسو وہ جڑا نبی دی ماں دا عدب نہ کرے ادھنالو تو جانور تے پہاڑ تے پتھر ہی چنگے جانور رشتہ بنا کے کہندنے ہٹ جاؤ محمد دی امی پہ یاد دیجئے سیدہ آمینہ فرما دیا ایک سفید رنگ دا پرندہ آندے وہ آکے سارا دن میرے سینے دے سامنے اڑ دے فرما دیا دے نال پرندیاں دی ڈارے شامل او میرے گھر دا طواف کر دے تے غائب ہو جاندے اگلے دن پھر آ جاندے علماء فرماتے نے پرندے نہیں سن اصل چ خدا دی رحمت دے فرشتے سن یار مینوں سچی دسو یوسف علیہ السلام نو ویراں نے کھوہ چ سٹیا 3 دن یوسف علیہ السلام کنویں چ رہے امام غزالی فرماتے نے کہ 3 دن یوسف کنویں چ رہے تے 3 دن فرشتے کنویں دا طواف کرن آوندے رہے او جڑے کنویں چ یوسف ہوئے فرشتے او دا طواف کردے نے تے جڑی امی وچ کملی والا وسدا ہوئے فرشتے پھر اس ماں دا بھی تے طواف کرن آوندے ہونگے نا اس ماں دا طواف فرشتے کرن آ رہے جس ماں دے شکم وچ کملی والا پیا وسدا ہے تے کیوں پرندے ویکھن آندے نے ہون تے دور جدید آ گیا نا تے پچھلے زمانے چ سفید داڑیاں والے بزرگاں نو پوچھو جدوں قافلے رات نو سفر کردے سن نا تو او آسمان وال ویکھدے سن کہ کدے چن چڑھ جائے تے رستہ روشن ہو جائے تے اسی منزل تے پہنچ جائیے پتہ لگیا جدو اندھیرا ہو جائے تو لوگ چن وال ویکھدے سن چانن ہو جائے جدو کائنات چ کفر دا اندھیرا چھایا نا جی میں بھی کر دینا جی جدو کون آندے والی صلی اللہ علیہ وسلم دے آمد تو پہلے کفر دا اندھیرا چھایا تے پھر فرشتے پرندے بن کے سیدہ آمینہ نہ ویکھن آندے نے ویکھی کدوں آمینہ دا چن چڑھنا ہے کدوں چن چڑھنا ہے کدوں چن چڑھنا ہے اجازت ہوئے تے اس اڈیق دا رنگ حضرت پیر باہو دے قلم تے پیش کراں چلو تسی نہیں بولے پھر کدے کر لواں گے انشاءاللہ تھوڑا ہو رولا بولو تو انو کدھر نظر ہی نہ لگ جائے ہونے لنگر بڑھیا جانا تے پھر اپنا رولا ویکھیا جی تے سیانے کہندے نے جدا کھائیے او دا گائیے نبی پاک دے لنگر تے پلن والا اونچا بولے سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا چڑھ وے چنا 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 چڑھ وے چنا وے کر رسنائی تارے ذکر کریں دے تیرا جتھے چن ساڈاں چڑھ داؤں اٹھ قدر نہیں کچھ تیرا تیرے جائیں چن روزی چڑھ دے سانو سجنا باج ہنیرا جدے پیچھے میں اے جنم گوایا او یار ملے ایک پھیرا سیدہ آمینہ فرما دیا 12 ربیع الاول دی رات آئی سوموار دا دیہڑا آیا ہوں فرما دیا رات پہ جاندی ہے دن پہ آیا ہوں گا
مینو انج لگیا جی میں پتر دیاں دا ویلا ہو گیا رو کے کہن لگیاں یا اللہ دنیا دی عام عورت بھی ہوے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندا ہے عرض کر دیاں یا اللہ تیرے محبوب دی ماں میری خدمت لی کوئی نہیں فرما دیاں میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار اونچے لمبے قدیاں عورتیں اندر آ گئیاں میں پوچھنیاں نہیں کون سارے تو وڈیری کہن لگی میں نہ روئی نا میں آدم دی بیوی حوا آئی ہاں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ہاں تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ہاں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ہاں میں پوچھنیاں نے کدھر آئیاں کہن لگیاں مقدرہ دے ناز کرنیاں ہاں محمدیاں دائیاں بن کے آئیاں حضرت سخیدہ میرا لال پاک بہاول شیر کلندر سبحان اللہ سبحان اللہ واہ جی واہ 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 ماشاءاللہ حافظ جی ماشاءاللہ ماشاءاللہ باجو بسم اللہ گرامی قدر سیدہ آمنہ فرما دیاں چارے عورتوں میرے ارد گرد بیٹھ گئیں اس ماں دے بختوں نے سلام کریو جڑی ماں دی خدمت لی نبیاں دیاں ماما آ جان سیدہ آمنہ فرما دیاں چارے عورتوں میرے ارد گرد بیٹھیاں تے خارج منی نور فرما دیاں پھر میں نور نو جنم دیتا غلام محمد آباد آنے والے ہو فیصل آباد تشریف لے کے آنے والے ہو جنہیں بھیجیا وہ کہندہ قد جاءکم من اللہ نور جیڑا آیا وہ کہندہ اول ما خلق اللہ نوری تو جنہیں جنم دیتا وہ کہندی خارج منی نور پتہ لگیا موقع دے سارے گواہی پہ کہندے نے نور جیڑا نبی نو نور نہ منے وہ دے چہرے تے نور نہیں آ سکتا سیدہ آمنہ فرما دیا پھر انہا نور چمکیا اتنا نور چمکیا بیٹھی میں مکے میں چاہاں تے میں نے ملک شام دے محل نظری آ رہے ایسا نور چمکیا آپ فرما دیا پھر میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا باری آنکھ بند کر کے نا ایک باری میرے کہنتے آنکھ بند کر کے اپنے اپنے اندر جھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دو سیو میری ملت دیو نوجوانوں آ جڑا تہاڈے تے میرے اندر ایمان دا سویرا ہے ایک عملی والے دا نہیں تے ہور کے رہے جیڑے اندر نبی پاک دا سویرا وہ ہاتھ کھڑا کرے تے میرا رل کے نبی دا ملاد پڑے بھائی سٹیج والے ہو تسی بھی کیونکہ محبوب سارے دا سانجا یہ بھائی سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھائی آ گیا سونا سویرا ہو گیا قد جاءکم من اللہ نور آ گیا سونا سویرا انج نہیں بھائی ہاتھ چکے سارے لہرا کے جھنڈے بنا کے آنکھوں آ گیا سونا سویرا گل صاحب جے کوئی صبح پوچھے ربی ایڈا بڑا میلاد کیوں منایا اے مشائخ نو کیوں بلایا سیاستدان بلائے علماء بلائے انہی عوام نو کیوں بلایا کوئی جواب نہیں دینا بس کہنا ہے ساڈا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا
کیا گیا سونا سویرا ہو گیا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا ہو گیا واللہ متم نورہ آ گیا سونا سویرا ہو گیا وسراج منیرا آ گیا سونا سویرا ہو گیا وما ارسلناک الا رحمت للعالمین آ گیا سونا سویرا ہو گیا جبریل نے کعبے تے جھنڈا لگا کے رکھیا آ گیا سونا سویرا ہو گیا مشرق دے جانور مغرب دے جانوران مغرب دے جانور مشرق دے جانوران کہندے نے تینوں مبارک آوے کیونکہ آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا کیا گیا سونا سویرا ہو گیا سرکار کی آمد سرکار کی آمد دلدار کی آمد مدنی کی آمد میٹھے کی آمد آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مصطفیٰ آ گیا سونا سویرا ہو گیا یقین کریا جے ایسا سویرا ہویا ایسا سویرا ہویا ہن کفر لکھ کوشاں کرے سونا ایسا سویرا کر گیا اندر تے باہر سویرا ساری کائنات دے ہو گیا نوجوانوں میں نوکان نے چاکھیا جا رہے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی بھی ایک گل سنایا جے کیونکہ اولاد غوث پاک تشریف فرمانے میں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ 11ویں اچھا جڑا 11ویں کھاندا ہے او بولے والا سبحان اللہ اور اچھا بولو آخر تے میں انشاءاللہ غوث پاک رضی اللہ تعالیٰ دے حوالے نہ ایک بات سنا کے پھر میں اجازت چاہواں بس ایک گل اما حلیمہ دی سن لو کیونکہ اما حلیمہ دی گل نہ کریے تے میلاد دی محفل مکمل نہیں ہوتی کون سی کیویں آئی کیویں گئی یہ تے بڑی تفصیل تے داستان ہے نا بڑی لمبی بس ایک ہی گل سن لو اما حلیمہ جدو حضور نو گھر لے کے گئیاں نا تے او جڑیاں عورتاں مکے جو بچے لے کے آئیاں سن اما حلیمہ دے نال میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے آنا میں اتھے جا کے تے دوستاں نو کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو انہاں ہواواں چ میرے نبی دے ساماں دی خوشبو ہے اما حلیمہ دے گھر دے قریب ہی ایک کنواں سی اج تو 3-4 سال پہلے موجود سی ہن انہاں نے مٹا دیتا معاذ اللہ ساری عورتیں کٹھیاں ہو کے اما حلیمہ کو لاگیاں تے کہنے لگیاں آج جڑے سڑے بچے نے اسی مکے تو لے کے آئیاں یہ بچے پیشاب کر دینے کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے اسی کٹھیاں ہو کے تے روزانہ کپڑے دھون کنویں تے جانیاں نالے دکھاں سکھاں دیاں کر لینیاں نالے کپڑے دھو لینیاں تے حلیمہ تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیاں مینوں کدے لوڑ ہی نہیں پئی مینوں کدے لوڑ ہی نہیں پئی ایک بول کے کہنے لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڈے بھی مکی تیرا بھی عربی ساڈے بھی عربی اما حلیمہ فرمان لگیاں نہیں تو آڈے بھی مکی میرا بھی مکی ہے آڈے بھی عربی میرا بھی عربی ہے پر تو آڈے میرے ورگے نہیں میرا تو آڈے ورگا نہیں کہنے لگیاں حلیمہ فرق کی ہے فرمایا نہیں تو آڈے پاک کپڑے پلید کر دیں دینے میرا محمد پلیتا نوی پاک کر دیں دا کی حمدیاں شانہ لے کے آیا اے سینے چا دل و پاک کر دیندہ ہے گرامی قدر حضرات واہ نہیں حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے ایک یکتا تیری گودی وچ گوہر پایا جانا ہے نوجوانوں آؤ آخر تے غوث پاک یعنی رسول اللہ دی اولادی ایک گل سن لو تے میں اجازت چاہاں غوث پاک قندیل نورانی غوث سمدانی حضرت شیخ عبدالقادر گیلانی جیلانی الحسنی والحسینی پیران دے پیر تے 11ویں والی سرکار ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے ایک میرا پیر ہے جنہی 11ویں ہر جمعرات ہی منائی جاندی ہے پیران دے عرس مرید مناندے نے غوث دی 11ویں پیر مناندے نے
کیونکہ پیراں دا فیض مریداں نوں ملدا ہے، پر غوث پاک دا فیض پیراں نوں بھی ملدا ہے تے مریداں نوں بھی ملدا ہے۔ یاد رکھیو غوث پاک دی اولاد پاک دی زیارت کرن آن والے ہو، پیر ہونا بڑا ضروری ہے۔ جدا مرشد کوئی نہ ہوئے، صوفیاء فرما دینے دا مرشد تے او دا رہبر تے رہنما شیطان ہوندا ہے، شیطان انہوں جدھر دل کرے لے کے چلا جائے۔ تو سا اپنے مال تے اپنے گھر دا پہرے دار رکھیا نا کہ اسی سو جائیے تو ساڑے مال دی راکھی کرے، کوئی ایک ایمان دا بھی پہرے دار رکھو تاکہ وہ ایمان دی پہرے داری کرے۔ مرشد ایمان دا پہرے دار ہوتا ہے، اپنے اپنے ایمان دا بھی کو پہرے دار رکھو۔ گرامی قدر حضرات، غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نہ وضو کر رہے، عصر دی نماز دا ویلا تے مرید لوٹے چ پانی لے کے وضو کرا رہا، اچانک غوث پاک نے اس طرح پانی دے چلو چ لے کے نا تے فضا چ سٹیا تے چیخ ماری، پھر پانی چلو چ لے کے فضا چ سٹیا چیخ ماری، پھر پانی لے کے چلو ہوا چ سٹیا پھر چیخ ماری، تے چوتھی مرتبہ آپ نے اپنے پاؤں دیاں کھڑاواں اپنی جتی مبارک نہ لینے پاک اتار کے او ہوا چ سٹی۔ او جڑا مرید وضو کرا رہا سی نا، انہیں ویکھیا کہ غوث پاک دی جتیاں جاندیاں تے نظر آئیاں مگر آؤندیاں نظر نہیں آئیاں۔ ایک دو تین دن گزر گئے، وہ مرید بڑا پریشان کہ میرے پیراں دیاں جتیاں گئیاں کتھے۔ 3 دن دے بعد غوث پاک نے اسے مرید نو بلا کے فرمایا کہ دجاد بغداد دے باہر دریائے دجلہ دے کنارے ایک کشتی آئی، اس کشتی چ قافلہ آیا ہے، انہوں نے جا کے میرا سلام آکھیں تے انہوں نے کہا میں غوث پاک 11ویں والے بابے نے بھیجے ہے۔ وہ مرید گیا تے جا کے کہنے لگا میں غوث پاک نے بھیجے ہے۔ انہوں نے بڑی خدمت تواضع کی تھی، بڑے تحفے نظرانے دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتی ہیں۔ وہ مرید حیران رہ گیا کہ غوث پاک دیاں جتیاں تے اپنے فضا چ سٹیاں تے انہاں کل کیویں آئیاں۔ انہوں خیال آیا بابا جی کولوں تے نہیں پوچھا جانا تے انہوں نے پوچھ لواں۔ انہیں قافلے دے سردار نو پوچھا کہ میرے پیراں دیاں جتیاں مبارک تہاڈے کول کیویں آئیاں؟ قافلے دا سردار کہنے لگا جو تو 3 دن پہلے اسی تے جنگل چ گزرے ساں، اچانک ایک چوراں دے تے ڈاکواں دے قافلے نے حملہ کر دیتا، او ڈاکو ساڈا سامان لٹ کے لئی جا رہے۔ کہندا مینوں اچانک 11ویں والا بابا یاد آ گیا، نہ جنگل چ کھلو کے بغداد وال چہرہ کر لیا، چہرہ بغداد وال کر کے کہن لگے سن فریاد پیران دیا پیران، اور تسی بھی سارے ہاتھ کھڑا کر کے آکھو سن فریاد پیران دیا پیران، سن فریاد پیران دیا پیران، سن فریاد پیران دیا پیران، میں آنکھ سناواں کہ ہوں تیرے جیا مینوں ہور نہ کوئی، پر میرے جیاں لکھ پھول نہ کاغذ اے بدیاں والے، اے در تو تھکنا میں وچ ایڈ اے گناہ نہ ہون دے، دسو تسی بخشیں دے کے کہنے لگا میں آواز ماری غوث پاک تے نہیں ہے، آپ دیاں جتیاں آ گئیاں، آگے ڈاکواں دے سریں جب پٹاخ پٹاخ بج دیاں، ڈاکو سامان سٹ کے دوڑ گئے، ڈاکواں دے سردار مڑ کے کہنے لگا قافلے والے لگدا تواڈے پیچھے کوئی جوندا ہے، نوجوانوں پتہ چل گیا لوگ کہندے نے تواڈے ولی کم نہیں آندے، تو ولیاں دی گل کرنا ساڈے ولیاں دیاں تے جتیاں کم آ جاندیاں۔ ساڈے تے ولیاں تے پیراں دیاں جتیاں کم آ جاندیاں۔ یاد رکھیو سر دا کو سائیں ہوے نا
تے جوندا ہوئے تے کم آ ہی جاندا ہے، سائیں بچان آ ہی جاندے نے۔ یہ تے میں گفتگو کراں مینوں بڑا وقت درکار ہے۔ اللہ تعالیٰ شیخ کامل دا سایہ جی لو جی کہندے نے ایک گل ماں دی شان دی سنا دیو۔ ویسے تے میں نبی پاک دی امی دی شان سنائی، او دے وچ سارے دی ماما دے ذکر ہو گیا، مگر آؤ میں ماں دے تذکرہ تھوڑا جا کر دے ماں۔ میرے کو نہ چند دن پہلے ایک بڑے وڈیرے جو بابا جی بیٹھے، میں پوچھا، میری عادت ہے کہ میں بزرگاں کولوں زندگی دے تجربے سیکھنا۔ میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری؟ تے بابا جی مینوں کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساں تے میری دکھاں چ گزر گئی تے غربت چ گزر گئی، پر شکر ہے پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ چلا گیا، تے رب نے کوٹھیاں بھی دے دیتیاں تے کاراں بھی دے دیتیاں۔ میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوگی؟ کہنے لگے نہیں آسی صاحب اللہ نے سارے دکھ ہی بلا دیتے نے، ساری غربت بھول گئی، رب دے بڑے کرم ہو گئے نے، بڑا فضل ہے۔ میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو۔ میں پوچھا بابا جی روندے کیوں ہو؟ تے بابا جی رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھاں تے دل کردا کدے ہن ماں ہوئے نا، کدے ماں ہوئے نا۔ بسم اللہ جی کدے غور کیتا جی؟ جدو عید دا دن آندا تے سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں منادا ہوندا، تے جنہاں دیاں ماما ٹر گئیاں نا، عید والے دن قبرستان جا کے ماما دیاں قبراں تے بیٹھ کے روندے ہوندے۔ انہوں نے عید بھی خوشیاں نہیں دیتی جنہاں دیاں ماما ٹر جاندیاں۔ اپنی ماما کل چند گھڑیاں بیٹھیا کرو، اپنے باپ کل بیٹھیا کرو، نہیں تے کئیاں نو ماپیاں نو ملن واسطے قبرستان جانا پیندا۔ تینوں کدھرے ماپیاں نو ملن دی قبرستان نہ جانا پوے، اج تیرے ویڑے چ وسدے نے تے انہاں دے کول گھڑی دو گھڑی بیٹھیا کر۔ ماں دی قدر پوچھنے کو میرے نبی کو پوچھے۔ کونین دے والی نے ایک دن عشاء دی نماز پڑھائی تے میرے نبی صحابہ وا رخ انور کیتا تے اکھیں چ اتھرواں دی کتاب، یہ آنسو پہ گردے نے جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گرد۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ جے کسی غم تے تکلیف دیتی ہے سانو دسو، کملی والے اسی پتر تواڈیاں زلفاں دے کڈلاں تو باہر دئیے۔ میرے آقا نے فرمایا صحابہ میں کوئی غم نہیں۔ عرض کی تھی سونا روندے کیوں ہو؟ فرمایا میں امی یاد پئی ہوندی۔ فرمایا صحابہ جب میرا دل کردہ حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے، میں اتھے شادی نماز پڑھدا ہوں تے اچانک میری ماں دی آواز آوے پتر محمد میری گل سن جا۔ فرمایا میرا دل کردہ کدے امی بلاوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں۔ ماں دی قدر پوچھنی تے ماں دی گل تے ماں دی آواز دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے۔ آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینا ماما باؤ ماما دیکھو لے فریاد لے جانتے پر مویاں ماما والے رو رو اپنے چھپ کر جاؤں دے اے مویاں ماما والے رو رو اپنے چھپ کر جاؤں دے۔ ایک دن ابو جاؤ میرے نبی دے مدے دے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ، سرکار روندیاں روندیاں کعبے دے اندر آ گئے۔ سارا دن میرے نبی کعبے ول کے روندے رہے۔ شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی۔ فرما دے رونی کیوں ہے؟ کہن لگی کعبے کولوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی۔ چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہن لگی سنیا ابو جہل نے مارے ہیں، نوکرانی نالے ٹر دی جا رہی۔ کہن لگی کدی اج دا باپ زندہ آندا ہو لوکی انہوں یتیم سمجھ کے نہ مار دے، اج کدی او دی بھی ماں زندہ آندی انج کلیاں ڈکراں چ بیٹھ کے نہ روندا ہو۔ چاچے دا خون کھلیا ہو
جا کے ابو جان دے سرے چ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے سونے نو پھڑ کے سینے لا لیا کہن لگے کملی والے آ چھپ کر جاؤ میں تیرا چاچا تیرا بدلہ لے آیا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں سارا دن کلیاں بہتے روندہ رہا کسے چھپ بھی نہیں کرایا آج کدے میرا باپ زندہ دو لیکن میں نے یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں میں نہ زندہ دی میں نے نکرانچ بہ کے نہ رون دے دی پر میں کی کراؤں آج ابو بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں اے مویاں ماں والے رو رو آپ چپ کر جاؤں دے مویاں ماما والے رو رو آپ چپ کر جاؤں ماما والے ہو ٹور جاواں تے قدراں آ جاندیاں نے انہاں دے زندہ ہوندے انہاں دی قدر کر لو اللہ تعالیٰ جنہاں دے ماں پہ زندہ نے انہاں سے تو عافیت دے تے جنہاں دے ٹر گئے رب انہاں دی قبراں منور کرے